تھوڑا نہ سمجھو خالق دا نام جی میں بلند ہی میں بلند آواز نال نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، پھر بھی نعرہ رسالت، نعرہ حیدری، پھر بھی حیدری، باواز بلند تر صلوات، تاجیل ظہور امام زمانہ بلند صلوات، ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم، ماشاءاللہ ماشاءاللہ، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، نزول قرآن تے صلوات، اللہم صلی علی محمد وآل محمد، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین، صلوات، اللہم صلی علی محمد وآل محمد، والصلاة والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد، صلوات، اللہم صلی علی محمد وآل محمد، وما ارسلناک الا رحمت للعالمین، باواز بلند صلوات، اللہم صلی علی محمد وآل محمد، بھئی اتنا کافی۔ بسم اللہ بسم اللہ، میرے بعد ملک دے نامور ہستیاں ممبر تے تشریف فرما ہیں، ماشاءاللہ ماشاءاللہ، جناب دیاں دعاواں گنن واسطے حاضر تھیاں۔ نبی دی آمد تو قبل نیاز مولا تعریف کی چھوٹی جی ستر جناب دے حوالے کرن لگا، بسم اللہ بسم اللہ، توجہ کرے۔ میں کہ نبی دی آمد تو قبل سوار صاحب عرب دے کچھ حصے تے اہل روم دی حکومت، کچھ حصے تے اہل فارس دی حکومت، اتھا دو قبیلے زیادہ مشہور ہیں۔ ایک قبیلہ بنو ہاشم تے دوجھے قبیلے دا نام ہے قبیلہ بنو امیہ۔ نیاز مولا توجہ کرے۔ ماشاءاللہ ماشاءاللہ، تے جڑا قبیلہ بنو ہاشم ہا این دے لیڈر سردار تے رہنما دا نام ہے جناب عبد المطلب، ماشاءاللہ ماشاءاللہ، تے جڑا قبیلہ بنو امیہ ہا این دے لیڈر سردار تے رہنما دا نام ہے ابو سفیان۔ یہ لوگ تساں آپ جان دے ہو پہلی دوجھی دے کلاسیں چ ملدے جو بت پرست، اگر لڑکیاں پیدا تھینے ہن یا انہوں کو جلا دیتا ویندا ہا زوار سے یا زندہ دفن کر دیتا ویندا ہا۔ اے حالت مالک لم یزل نے ڈٹھی، ان تدبیر سوچی کیوں نہ جو ہوں ہستی دا ظہور کراں، جائیں ہستی دی خاطر میں اللہ ایک کائنات جو بنائی۔ واہ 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 واہ، نیاز مولا توجہ بسم اللہ بسم اللہ، کیوں نہ جو میں ہوں ہستی کو بھیجاں، جائیں ہستی دی خاطر میں اللہ کائنات بنائیے۔ وقت محمد دو مخاطب کیا میرا محبوب تے کو بھیجیں دا پیاں دنیا تے، اے ہن عرب تے بدو، اے ہن حیوان لگا ونی نہ کو بنا انسان۔ میرا محبوب یہ خیال کریں اے نہ کہ سمجھی نہ جو میرا مالک میں کچھ نہ عرب دے بدویں چا بھیجے، نہ بات ایمیں نہیں۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، عالمین دی رحمت بنا کے تے کو دنیا تے پیا بھیجینا۔ ایڈو اللہ محمد نہ لے گال کی تھی، ایڈو زوار صاحب فارس دا ایک بادشاہ آئی عالم دین، اون خواب اچ ڈٹھا جو چند وحشی اٹھن جڑے عربی گھوڑیاں کو اپنی طرف میل پہ کرینے، این اپنے خواب دا ذکر وقت بادشاہی نو شیر ماں او کو کتاب میں خواب ڈٹھے، نو شیر میں گورنر بھیجا جو سادے عالم دین خواب ڈٹھے لگا وائیں کوئی بندہ تلاش کرا جرا قبلہ ہی خواب دی تعبیر دسے۔ اے ٹور پیا، اے آ گیا تحقیق کریں دے کوئی ایک بندے آکا میرا ایک ماما ہے
جن دا نام ہے ستی کہن. ایک کہن کہانت کو نکلے قبلہ جن دے مینین غیب دیاں گال ہی دسان والا. یہ جڑا ستی ہے یہ عجیب الخلقت انسان ہے. بزرگوں نیاز مولا توجہ کرے ان دا سر تے دھڑ ہائی کوئی نہ. ان دی زبان اتھا سینے چاہی. اگر ان دے تو کچھ پوچھے نہ تو ان دے مونڈا لیندے ہیں یا زوردار ایک چیخ مرے ہیں بات ایک غیب دیاں گال ہی دسیں دہا. یہ خود چل نہ سکدا. ان دے یعنی جوڑ بند نہ ہن سندے اٹھی بے نہ سکدا. میں کو رب دی قسم ہے ایکو چاہ کے گٹھڑی چھپا کے تے گھن گئے بادشاہ دے سامنے. ایکو جھنجھولے دیتوں نے چیخ مارو نے تے وات اپنا مقصد بیان کیتوں نے. جدہ آنکھوں نے نا این بادشاہ سارے عالم دین ایک خواب دیتا ہے وات ان دی تعبیر پوچھنا چاہنے ہیں. این آنکھیں جو جیرا بادشاہ نو شیرواں 14 عدد دے کنگریاں دے مطابق حکومت کر چکے لہذا ایک ایسی ہستی دا ظہور ہونا لائے جن دے آمن نال ان دی حکومت ان دے ہتھوں نکل ویسی. باواز بلند صلوات. یہ 14 عدد دے مطابق زوار صاحب جرے نا حکومت کر چکے لہذا حکومت ان دے ہتھوں نکل ویسی. یہ ستی کہن آدھیں تے اے مر گئے. ایڈو اے مرا اڈو 17 دی رات اللہ دے نبی دا زہرن ظہور تھیا. اے جمدے نہیں آمدن ان دا نزول تھے. اے جری دنیا اندھیرے چھائی اچانک روشن تے منور تھی گئی. بس اللہ دے نبی تبلیغ کریں دا ریا. عرب دے بدو حیوان انہاں کو انسان بنایا. انسان بنا کے اللہ دی توحید دی جرانا گواہی دیوائی وات اپنی نبوت دی گواہی دیوائی. ایک دن ہی محمد مصطفیٰ دا دربار سجا ہوئے. نیاز مولا آخری جملہ توجہ کرائے. اللہ دے نبی کو ایک یہودی تیز نظر تو گھورن لگ گئے. اللہ دے نبی مسکرا کے فرمیندن یہودی میں کو سنیا میں زمانے دا محمد ہاں اللہ دی طرف آخری نبی ہاں نہ میرے بعد کوئی نبی آمنے نہ آسی. تو پوچھ میرے تو کیا پوچھنا چاہنی ہے کہ مولا آقا ایک سوال ہے. نبی فرمائے پوچھ. آکھے مولا اے دسو موسیٰ دا شان افضالی یا تہاڈا. موسیٰ کو اللہ جنانا عصا دیتا. موسیٰ اللہ نال کلام کریں رہا. موسیٰ کو کتاب ملی. تو سہاڈا شان افضالے یا موسیٰ دا. اللہ دا نبی مسکرا کے فرمیندے یہودی میں کو سنیان میں محمد ہاں. اپنی تعریف آپ کرنا میں محمد کو زیب نہیں دیں دی لیکن تیرے سوال دے جواب اتنا آدھا جدا آدم تو غلطی سر ضبط تھی ہے. آدم دست دعا بلند کیتا سادہ وسیلہ دیتو سادے وسیلے تو نجات ملی. ابراہیم کو آگے چھٹا ان سادہ وسیلہ دیتا جرنا آگ گلزار بن گئی سادے وسیلے تو ابراہیم کو نجات ملی. یہودی یاد رکھ تو آدھے جو موسیٰ کو اللہ عصا دیتا جرا عصا موسیٰ کو اللہ دیتا موسیٰ عصا زمین تے مارا اور نانگ بن گیا. دل وچ خوف پیدا تھیوس وقت دست دعا بلند کیتی سادہ وسیلہ دیتا. اللہ آواز توحید ای موسیٰ گھبرانا پریشان نہ تھی نانگ تے کو ڈنگیندہ نہیں. یاد رکھ یہودی اگر اوہو موسیٰ آج این زمانے چ ہوئے ہا میری نبوت تے میرے تے ایمان ننگھے نہ ویا اون دی نبوت تے اون دا ایمان کو کوئی فائدہ نہ دے ویا.